اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في القرآن: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اتارا ہے اللہ نے قرآن جن پر ہوں لاکھوں کروڑوں سلام ان پر. اتارا ہے مولا نے قرآن جن پر ہوں لاکھوں کروڑوں سلام ان پر. جا جا کے پیارا جو غاروں میں رویا امت کی خاطر پریشان ہویا. ہو جائے یہ میری جان قربان ان پر ہوں لاکھوں کروڑوں سلام ان پر. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. تعریفات، تسبیحات، مقدس و مطہر کلمات، کبریائی، بڑائی، شہنشائی، یکتائی، اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی ذات واسطے
جو ازل تو اب تک تنہا و یکتائے، اور وہ ذات علی کل شیء قدیر اور فعال لما یرید، بے شمار لاتعداد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام کل کائنات دے امام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام الحرمین سید الثقلین، میرے اور تواڈے محبوب پیغمبر احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا واسطے رحمت و بخشش دی دعا حضرات صحابہ کرام اولیاء اعظام اور اس امت دے صدیقین صالحین مقربین طیبین اور طاہرین لوگاں دے واسطے سورہ توبہ دی آخری آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہوئی ہے۔ مولا کریم صحیح معنی دے اندر بیان کرن دی اور او دیتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ نبی مہربان صاحب کون و مکان پیغمبر دو جہاں، آپ امت دے واسطے بہت ہی رحیم اور کریم بن کے آئے، بہت ہی مشفق اور شفیق بن کے آئے، تمام انبیاء اور رسول دے نالوں امت دا سب تو زیادہ فکر کرنے والے، درد رکھنے والے، امت دے والی، امت دے خیر خواہ مہربان، ہر وقت امت لئی اللہ دے سامنے دستے دعا اٹھانے والے، آسانیاں دا پیغام دینے والے، اس رؤوف الرحیم، اس مشفق کریم پیغمبر دیاں مہربانیاں دا تذکرہ گزشتہ خطبہ دے اندر بھی تسی سماعت فرمایا۔ اج دے خطبہ دے اندر بھی ایک مسئلہ اور ایک آپ دی ذات گرامی دا عظیم وصف جو امت دے نال محبت دا ایک بہت بڑا ثبوت ہے، اور آپ دی مہربانی کریمی امت دے واسطے شفقت اس بات تو بالکل عیاں اور واضح ہو جاندی ہے کہ آپ نو دنیا دی ہر چیز دے نالوں زیادہ فکر ہے اور زیادہ پیار ہے تے اپنی امت دا پیار ہے، امت دا فکر ہے۔ اج دے خطبہ دے اندر آپ علیہ الصلاۃ والسلام دا او عظیم وصف اور او ممتاز خوبی
جو اللہ رب العالمین نے آپ نو عطا فرمائی اور آپ نو اللہ نے با کمال اختیار عطا فرمایا، وہ ہے کہ میرے نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم دی ذات نو اللہ نے شفاعت کبریٰ دا مالک اور وارث بنایا، آپ دی ذات نو اللہ نے شاف محشر بنایا، اور امت دا بہت ہی خیر خواہ اور مہربان بنایا، اور آپ علیہ الصلاۃ والسلام نے امت دے نال محبت دی عظیم مثال پیش کیتی ہے۔ او دی کی دلیل ہے؟ آئیے قرآن دیاں چند آیات تے احادیث تے غور فرمانا۔ اس آیت مبارکہ دے اندر اللہ سبحانہ و تعالی فرما رہے نے کہ لوگو مومنہ دی جماعت جو میں تو آڈے وال رسول بیچے آئے، او بڑا ہی تو آڈے واسطے مہربانے، امت لئی بہت بڑا اللہ دا انعام اور تواڈی کامیابی دی بہت بڑی برہان ہے، اور اس نبی نو میں کل نبیاں دا بنایا سلطان اور او دے سینے تے نازل کیتا میں اپنا قرآن۔ اور اس آیت دی روشنی دے اندر آپ دی ایک مہربانی دا، آپ دے ایک پیار دا تذکرہ کرنا چاہنا۔ آئیے قرآن سننا۔ اللہ رب العالمین نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماندے نے میں مومنہ واسطے اس پیغمبر نو بڑا ہی مشفق بنایا ہے، بڑا ہی مہربان بنایا ہے، اس پیغمبر نو امت دے نال بڑا پیار ہے، امت دیاں تکلیفاں میرے پاک نبی تو ویکھیاں نہیں جاندیاں، میرے آقا علیہ الصلاۃ والسلام اے بات پسند نہیں کر دے امتی میرا ہوئے او جہنم دا ایندھن بن جائے۔ میرے پاک نبی دی ذات نو اے گوارا نہیں کہ میری امت دا کوئی بندہ اللہ دی گرفت دے اندر مبتلا ہو جائے، اللہ دے عذاب دے اندر مبتلا ہو جائے۔ میرے پاک نبی دی اے ہوئی ہرسے، اے ہوئی میرے پاک نبی دی تمائیں، اے ہوئی میرے پاک نبی دا لالچے کہ میری امت جہنم تو بچ جائے اور اللہ دی جنت دی مستحق بن جائے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، صحابہ بھی میرے پاک نبی دے سامنے بیٹھے نے، اللہ اکبر اللہ۔ اسی دوران ایک یہودیاں دے آدمی دی میت نو لے جاندہ جا رہے آئے، میرے پاک نبی علیہ السلام دیاں نظراں پیاں، میرے پاک نبی علیہ السلام غم زدہ ہوئے، آپ بے قرار ہوئے، آپ پریشان ہوئے۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی اے دے وچ غم کرن دی کیڑی لوڑ ہے، اے بندہ تا یہودی سی، اے بندہ تے مسلمان ہی نہیں سی، کفر تے فوت ہویا ہے، اے دے واسطے تسی کیوں غم کر دے ہو؟
میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے میرے صحابہ میں چاہندا سا کہ اے بندہ یہودیت تے نہ مردا اینو موت آندی تے میں محمد دے دین تے آندی صلی اللہ علیہ وسلم۔ اے ہوئی میرے پاک نبی دا ہرس اے ہوئی میرے پاک نبی دا لالچ ایتھے دنیا تے کسے نو دنیا دیاں جائیداداں دا لالچ دنیا دے مال دی ہرس دنیا دے بینک بیلنس دی تمائیں دنیا دے اندر کسے نو عہدے دا لالچ کسے نو جناب شہرت دا لالچ ہر بندے دی اپنی اپنی تما تے خواہش میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی ہرس کیے آپ دی تما تے آپ دا لالچ کیے میرے پیغمبر دی آرزو تے تمنا کیے اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو کتنا فکر ہے لوگاں دا اے لوگ جہنم تو بچ جان جنت دے مستحق بن جاننا۔ اللہ رب العالمین نے اس نبی مہربان دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ اللہ فرماندے نے اس نعمت عظما نو اس میرے عظیم احسان نو یاد کرو جن نے توانو جہنم دے گھڑے تو بچایا اور اللہ دی جنت تک پہنچایا اور توانو گمراہی ضلالت تو شیطان دے راواں تو بچا کے توانو ہدایت دا صراط مستقیم دا رستہ عطا کیتا ہے۔ آئیے میرے بھائی اس نبی دیاں مہربانیاں انیاں زیادہ نے اس قدر میرے پاک نبی دے امت احسان نے اس قدر میرے پاک نبی نے امت خیر خائیاں فرمائیاں کہ اونا دا احاطہ نہیں کیتا جا سکتا اتنے انسانی جسم دے اندر میرے بھائی دیاں سانساں نہیں اونے دے دنیا دے اندر میرے بھائی ایام نہیں دن تے رات نہیں جن نے میرے پاک نبی نے اس امت احسان فرمائے۔ آئیے ایک نبی پاک دی مہربانی دا تذکرہ کرام اللہ رب العالمین نے میرے پیغمبر نو کیسیاں شانہ عطا فرمائیاں کیسا رتبہ عطا فرمایا۔ دروازے جنت چوں آواز آوے دربان جنت اے عرضاں سناوے دروازے جنت چوں اے آواز آوے تے دربان جنت اگوں اے عرضاں سناوے مینوں میرے مالک سی اعلان کیتا نہ کھولی دروازہ جد تک محمد نہ آوے صلی اللہ علیہ وسلم۔ اس نبی مہربان دی ایک مہربانی دا تذکرہ سنو میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا امت نال کتنا پیار ہے امت نال
کتنے مہربان بن کے آئے، امت دے کتنے خیر خواہ بن کے آئے، امت دے واسطے کتنا رحیم تے کریم بن کے آئے۔ مسلم شریف دی روایت ہے، اللہ رب العالمین نے دنیا دے اندر انبیاء کرام نو پیشکش فرمائی۔ اللہ رب العالمین نے انبیاء نو اے آفر کیتی ہے، اللہ نبیاں نو اے پیشکش فرما رہے نے۔ اللہ رب العالمین نے انبیاء دی جماعت نو اے اختیار دیتا ہے۔ اللہ فرماندے نے اوے میرے نبیاں دی جماعت، تسی دنیا دے اندر ایک دعا ایسی کرو گے جو بھی تسی منگو گے میں رب تواڈی او التجا پوری کراں گا، او تواڈی ہر دعا نو اللہ تمنا نو پورا فرمائے گا۔ اللہ فرماندے نے اے میرے نبیاں دی جماعت منگو تسی، نبیاں نے کدے تو منگیا؟ بولو کدے تو منگیا؟ ہر نبی نے اللہ دے اگے نا اپنی اپنی التجا، اپنی اپنی دعا اور اپنی اپنی خواہش، آرزو اور اپنی تمنا دا اظہار فرمایا۔ اللہ رب العالمین نے تمام انبیاء نو اونا دی پسندیدہ دعا دے اندر اللہ نے کامیاب فرمایا اور اونا دیاں اللہ نے آرزوਆਂ نو پورا فرمایا۔ جدوں واریاں میرے تواڈے پیر و مرشد دیاں آئیاں، جدوں واری ساقی کوثر دی آئی، جدوں شافی محشر دی واری آئی، جدوں رحیم تے کریم نبی دی واری آئی، اللہ اکبر اللہ، میرے پاک نبی علیہ السلام نے اے دنیا دا سوال نہیں کیتا، دنیا دے کسے جناب، دنیا دے کسے دنیا دے مطالبات دا اللہ دے سامنے عرض نہیں کیتی، بلکہ میرے آقا علیہ السلام نے اے دعا کیتی ہے۔ حدیث پاک دے الفاظ سننا، لِلْكُلِّ نَبِيٍّ دعوت مستجابہ، ہر نبی دی ایک دعا نو اللہ نے قبول فرمایا۔ اللہ رب العالمین تو جو بھی انہاں منگے آئے میرے رب نے انہاں دی دعا دے مطابق عطا فرمایا۔ میرے پاک نبی فرماندے نے جدوں میری واری آئی، اللہ دے پاک نبی فرماندے نے فرشتے نے آسمانہ تو جبریل امین نے اے وی پیشکش کیتی ہے، سونیوں تواڈی ادھی امت، نصف امت تواڈی سفارش تے اللہ بخش دے گا، معاف کر دے گا۔ سونیوں اے دعا تسی اللہ تو منگ لو، اے قبول کر لو۔ آپ علیہ السلام فرماندے نے فَأَخْتَرْتُ الشَّفَاعَ، میں اس دعا نو دنیا تے نہیں منگیا بلکہ اس دعا نو میں محفوظ رکھے آئے، اور قیامت دے دن او دعا امت دے گناہگاراں لئی ہوئے گی، امت دے لوگاں لئی ہوئے گی، اور اس دعا نو میرے پاک نبی نے امت دی محبت دے اندر، اس امت دی خیر خائی دے اندر، امت دے پیار دے اندر محفوظ رکھے آئے۔ قیامت دا دن ہوئے گا میرے نبی اتھے دعا منگی جان گے، اللہ عطا فرمائی جائے۔ کتنی مہربانی ہے کہ آسمانہ تو فرشتے نے اللہ دی طرفوں پیشکش کیتی ہے، ادھی امت تواڈی بخش دیتی جائے گی، اور تواڈی ادھی امت دے بارے تواڈے تے اللہ رب العالمین مہربانی فرمائے گا۔ لیکن آپ علیہ السلام نے اللہ تو اوویں منگے آئے جویں اللہ دی شان بلند ہے، اللہ دی جویں رحمت وسیع ہے، اوویں میرے نبی دی دعا بھی بڑی وسیع۔ اللہ تو منگو، اللہ دی رحمت دے مطابق منگو، او دے اگے جھولیاں پھیلاؤ، او بڑا ہی رحیم و کریم ہے، بہت زیادہ عطا کرنے والا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے اللہ دی شان رحیمی اور او دیاں اللہ رب العالمین نے شانہ دے مطابق ہی دعا کرنی سی۔ آئیے میرے بھائی، میرے نبی کریم علیہ السلام نو اللہ رب العالمین نے اے اختیار دیتا ہے
کہ آپ نو قیامت دے دن شاف محشر بنایا گیا. محشر دے دن میرے پاک نبی امت لی سفارش کرنگے اور میرے آقا علیہ السلام نو اللہ رب العالمین نے شافی محشر دا لقب بھی عطا فرمایا. میرے پاک نبی علیہ السلام دی حدیث مبارکہ تے غور کرے آجے ذرا. آپ نے فرمایا آنا سید ولد آدم، آنا سید ولد آدم یوم القیامہ وَأَوَّلُ مَن يَنشَقُّ عَنْهُ الْقَبْرُ وَأَوَّلُ شَافِعٍ وَمُشَفَّعٍ يَوْمَ الْقِيَامَةِ. میرے پیارے آقا علیہ السلام نے فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا، میدان محشر دے اندر میں اللہ دا نبی محمد، مل کے ذرا پڑھو صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میں اولاد آدم دا سردار ہوں گا. میرے نبی پاک اولاد آدم دے سردار ہونگے. اللہ دی تعریف والا، اللہ دی حمد والا جھنڈا میرے پاک نبی دے دستے مبارک دے اندر ہوئے گا. آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے میری قبر مبارک نو شک کیتا جائے گا. یعنی میرے پاک نبی اپنے روضہ اطہر تو اس زمین تے تشریف لے آنگے اور میرے آقا علیہ السلام نے فرمایا وَأَوَّلُ شَافِعٍ وَمُشَفَّعٍ، سب تو پہلے اللہ دے حضور میں ہی سفارش کرانگا اور سب تو پہلے اللہ دے ہاں سفارش بھی میری ہی منی جائے گی. اللہ اکبر اللہ. اے جی میرے پاک نبی علیہ السلام دے امتیازات. میرے پاک نبی نے فرمایا 5 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ رب العالمین نے میرے واسطے خاص کر دیتیاں نے، اور کسے نبی دے حصے دے اندر نہیں آئیاں، اور کسے نبی نو اللہ نے عطا نہیں فرمائیاں. او 5 خوبیاں میرے پاک نبی دے واسطے اللہ رب العالمین نے رکھیاں نے. انجتے میرے پاک نبی دیاں اور بھی بہت زیادہ خوبیاں نے جو آپ دی ذات تک ہی محدود نے. میرے پاک نبی نے حدیث مبارکہ دے اندر فرمایا اونا 5 خوبیاں دے اندروں آپ علیہ السلام نے فرمایا مینو اللہ نے جوامع کلم عطا کر دیتے نے. آپ گفتگو تھوڑی فرماندے نے، او دا مفہوم سمندر دیاں گہرائیاں دے نالوں بھی زیادہ. آپ نے فرمایا وَنُصِرْتُ بِالرُّعْبِ مَسِيرَةَ شَهْرٍ، اللہ رب العالمین نے میری روب دے ذریعے مدد کیتی ہے. 1 مہینے دی مسافت تے دشمن دا لشکر ہوئے، او دیتے میرے پاک نبی دی فوج دا، او دیتے میرے پاک نبی دی جماعت دا لرزہ تاری ہو جاندہ ہے. میرے پاک نبی نے فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا، اللہ رب العالمین نے میرے واسطے ساری دی ساری زمین نو سجدہ گاہ بنا دیتا ہے، مسجد بنا دیتا ہے. اور آپ علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین نے مینو ختم نبوت دا تاج پہنایا، اللہ نے مینو خاتم النبیین بنایا. میرے تو بعد اللہ نے نبوت دے دروازے انہوں بند کر دیتا ہے. اور آپ نے فرمایا وَأُوتِيتُ الشَّفَاعَةَ وَأُوتِيتُ الشَّفَاعَةَ، آپ نے فرمایا مینو اللہ نے شفاعت دا مالک تے وارث بنایا ہے. شفاعت عظمہ میرے پاک نبی دے حصے دے اندر آئی، شفاعت کبریٰ میرے پاک نبی دے حصے دے اندر آئی. میرے پاک نبی علیہ السلام نو اللہ رب العالمین نے اے عالی تے عظیم رتبہ عطا فرمایا ہے. آؤ تو انو ترمذی شریف دی ایک روایت سناواں. حضرت انس بن مالک کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی علیہ السلام دی اس حدیث مبارکہ دے راوی نے میرے پاک نبی علیہ السلام نو اللہ نے قیامت دے دن کتنا رتبہ عطا فرمایا ہے. اللہ فرماندے نے سونیو اے دنیا تے تو انو جہان پریشان کرے گا، دنیا تے دشمن تو انو جناب طرح طرح دے القابات تے الزامات دے نال نوازن گے. سونیو تسی غم نہ کرے آجے، اے دنیا تے تبرہ تو آڈے تے ہوئے گا، جواب تے دفاع میں عرشاں
والا رب آپ کرانگا۔ میں قربان جاواں کتنا مہربان نبی ہے، کتنا رحیم تے قریب نبی ہے۔ اللہ اکبر اللہ، اس نبی دیاں مہربانیاں دا تذکرہ کرنا چاہنا، اس واسطے اس نبی دی محبت و عقیدت دے ترانے اسی پڑھتے رہنا ہے۔ اللہ اکبر اللہ، ہو کے قربان اساں وار چھوڑے دل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ اللہ اکبر اللہ، ہو کے قربان اساں وار چھوڑے دل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ صبح و شام آقا دا دیدار ملیا، رج رج سونے دا پیار ملیا۔ صبح و شام آقا دا دیدار ملیا، رج رج سونے دا پیار ملیا۔ ستے ہوئے چہرے ساڈے گئے ہن کھل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ اور سن ذرا اس نبی مہربان دا تذکرہ، چھڈیا نہیں کلمہ بلال سونے دا، چھڈیا نہیں کلمہ بلال سونے دا، چھڈیا نہیں کلمہ بلال سونے دا، ہر دم رکھ دا خیال سونے دا۔ کافراں نے لا چھوڑی پوری پوری ٹل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ اور بڑے پیار نال جملہ سنن والا ہے، سب کچھ آقا تے نثار کیتا ہے، سب کچھ آقا تے نثار کیتا ہے، کئی واری خالی گھر بار کیتا ہے، کیتی نہ صدیق تابے داری وچ ڈل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دلال جدوں گئے سانو مل۔ آئی اس نبی مہربان دی محبت دا تے امت دے جناب فکر دا تذکرہ سننا، طویل حدیث نو اختصاراً عرض کرنا چاہنا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو فرماندے نے، میدان محشر دے اندر لوگ پریشان ہون گے، جہان پریشان ہوئے گا، حساب دا سلسلہ شروع نہیں ہوئے گا۔ اس دورانی لوگ بڑے ہی پریشانی دی حالت دے اندر حضرت آدم علیہ السلام دے کول جان گے، تے لوگ کہیں گے تسی ساڈے بابا ہو، تسی اولاد آدم دے سردار ہو، اللہ نے توانو اپنے ہتھاں دے نال بنایا، اللہ رب العالمین نے توانو سب تو پہلے تخلیق فرمایا ہے، آج تسی ویکھ دے نہیں پے جہان پریشان ہے، تسی اللہ دے کولوں اے جناب سوال تے اللہ دے گے شفاعت کرو نا کہ اللہ حساب دا سلسلہ شروع کر لین۔ اللہ اکبر اللہ، جناب آدم علیہ السلام کہیں گے اوے جہان دے او لوگو جاؤ تسی نوح پیغمبر دے کول چلے جاؤ۔ حدیث پاک دے الفاظ نے حضرت آدم علیہ السلام اپنی ایک لغزش نو یاد کرن گے اور اللہ دے سامنے پیش ہون تو ڈر جان گے۔ جناب نوح علیہ السلام دے ول بھیج دیتا گیا ہے، اے جہان ساری مخلوق جناب نوح علیہ
الصلوۃ والسلام دے کول پہنچی، کہن لگے تسی آدم ثانی ہو، اللہ نے تانوں سب تو پہلے رسالت عطا فرمائی، اج تسی اللہ دے کولوں ساڈی سفارش ہی کرو نا۔ اللہ اکبر اللہ۔ جناب نوح علیہ الصلوۃ والسلام نو اپنی ایک جفا تے اپنی ایک لغزش یاد آئے گی۔ اللہ اکبر اللہ۔ حضرت نوح علیہ السلام جیسے جلیل القدر نبی بھی اللہ دے دربار دے اندر جان تو ڈر رہے ہون گے۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام کہیں گے اوے جاؤ تسی ابراہیم نبی دے کول ٹر جاؤ، انہاں نو اللہ نے بڑے رتبیاں دا مالک بنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے مخلوق سارا جہان جناب حضرت ابو الانبیاء جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام دے کول جائے گی۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں دی گفتگو سن کے اللہ اکبر اللہ او بات یاد کرن گے جیڑی انہاں اپنے باپ دی سفارش دی گل کیتی سی اللہ دے کولوں جان تو۔ حضرت آدم علیہ السلام بھی، جناب نوح علیہ السلام بھی، حضرت ابراہیم جیسے عظیم اور جلیل القدر نبی بھی اللہ دی عدالت دے اندر بارگاہ الہی دے اندر پیش ہون تو ڈر رہے ہون گے۔ اللہ اپنے جلال دے اندر، اللہ اپنی کبریائی دے اندر ہون گے نام۔ اللہ اکبر اللہ۔ اے جناب موسیٰ علیہ السلام دے کول گئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی ایک لغزش نو یاد کرن تو بعد آکھیا اوے جہان والو لوگو جاؤ تسی عیسیٰ بن مریم دے کول چلے جاؤ، اے مخلوق جائے گی، جہان سارا جناب عیسیٰ بن مریم دے کول جائے گا۔ اے لوگ کہیں گے تسی کلمۃ اللہ ہو، اللہ نے تانوں بڑا ہی عظیم رتبہ عطا فرمایا۔ اج جہان پریشان ہے، لوگاں دی سفارشی کرو، اللہ رب العالمین حساب دا سلسلہ شروع فرما لین۔ حضرت عیسیٰ علیہ السلام کہیں گے میں اللہ دے کول کیویں جاواں، لوگاں نے اللہ نو چھڈ کے مینوں الہ بنا لیا سی۔ اوے جہان دے لوگوں میں تہاڈی سفارش نہیں کر سکدا، ہاں ایک مشورہ دے دینا۔ او کی مشورہ ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم، اے لوگو جاؤ اج تسی آمنہ دلال خاتم المرسلین خاتم النبیین پیغمبر محمد دے کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم۔ اے سارا جہان کل خدائی ساری مخلوق میرے پاک نبی دے در دولت تے آئے گی۔ میرے پاک نبی علیہ السلام دا رتبہ کس قدر عالی ہے میں قربان جاواں۔ میرے آقا علیہ السلام نو لوگ کہیں گے تسی خاتم النبیین ہو، تسی صاحب قرآن ہو، اللہ نے تانوں تمام نبیاں دیاں صفتاں عطا فرمائیاں، تسی ساقی کوثر بھی ہو، تسی شافی محشر بھی ہو، آؤ اج ساڈی شفاعت کرو نا۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی نے او دعاواں جڑیاں آخرت لئی محفوظ رکھیاں نے اج انہاں دعاواں نو میرے پاک نبی یاد کرن گے۔ میرے پاک نبی میدان محشر دے اندر اللہ دے سامنے آن گے تے جدوں میرے پاک نبی دیاں نظراں اللہ رب العالمین تے پین گیاں، میرے پاک نبی سجدے دے اندر گر جان گے۔ اینا لمبا سجدہ جنہ اللہ چاہن گے میرے محبوب نو سجدے دے اندر ہی جھکائی رکھن گے۔ آواز آئے گی اے میرے محبوب ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، ارفع راسک اشفع تشفع سل تعطہ۔ آواز آئے گی اے میرے محبوب
اج سر اٹھاؤ سوال کرو جدی جدی تسی سفارش کرو گے میں رب او دیاں بخشش تے او دی مغفرت دے سرٹیفکیٹ عطا کردا جاواں گا۔ میرے پاک نبی علیہ السلام اللہ دی اجازت تو بغیر سر نہیں اٹھا سکن گے۔ ایتھے مینوں میرے بھائی یہ بھی دسنا جڑے لوگ غیر اللہ نو معبود بناندے نے او کہندے نے کہ اے ساڈے معبود اے ہستیاں اے بزرگ اللہ دے سامنے ساڈی سفارش کرن گے اے اوتھے ساڈے کم مان گے بیڑا پار لان گے۔ نانا میرے بھائی اوتھے کسے نو بھی اجازت نہیں ملنی، اوتھے اللہ دے نبی بھی گھبرا رہے ہون گے، اللہ دے نبی بھی اللہ دی بارگاہ دے اندر جان تو ڈر رہے ہون گے۔ اے سورہ میرے بھائی بقرہ ہے، آیت الکرسی ہر نماز تو بعد پڑھنا ہے۔ اے دے اندر کی لکھیا ہے؟ اللہ فرماندے نے من ذلذی یشفع عندہ الا باذنی، کون ہے دنیا دے اندر جڑا اللہ دے اذن تو بغیر اللہ دی اجازت تو بغیر بولے، اللہ دی اجازت تو بغیر اوتھے کوئی سفارش کر سکدا؟ بولو اوتھے کوئی سفارش کر سکے گا؟ سفارش او نہیں کرنی ہے جنوں اللہ دا اذن ہونا ہے تے اللہ دا اذن ہون تو بعد گل اونیاں دی بننی ہے جنی اللہ تو منظوری ہونی ہے۔ جے کسے نو اذن مل بھی گیا نا تے اللہ رب العالمین ایک مقدار مقرر فرمان گے او دے مطابق ہی اے فیصلے ہون گے۔ اس واسطے چھڑ دے میرے بھائی غیر اللہ تو یقین تے اعتماد رکھنا، اوتھے تیریاں سفارشاں کسے نہیں کام آنیاں، اوتھے کام آنی ہے تے میرے پاک نبی دی عقیدت ہی کام آئے گی، میرے پاک نبی دی سنت دے نال پیار ہی کام آئے گا۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی علیہ السلام لوگاں دی سفارش کرن گے، انہاں نو جنت دے اندر بھیج دیتا جائے گا۔ پھر میرے آقا علیہ السلام اے میں تینوں ترمذی شریف دی روایت دا خلاصہ پیا سنا رہا ہوں۔ پھر میرے پاک نبی بارگاہ الہی دے اندر آن گے، اللہ دے تخت تے آن گے، اللہ دے عرش تے آن گے، میرے پاک نبی دیاں جدوں نظراں اللہ دے سامنے پہن گیاں، اللہ تے نظراں پئیاں تے آپ پھر سجدے دے اندر گر جان گے، جنہ لمبا اللہ چان گے میرے محبوب تو میدان محشر دے اندر سجدہ کروان گے۔ پھر حکم ہوئے گا ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب سر اٹھاؤ مانگیے تو انو عطا کیتا جائے گا۔ میرے پاک نبی اللہ دی امت اللہ دے بندیاں دی اپنی امت دی سفارش کرن گے نا، آپ انہاں نو جنت دے اندر پہنچا دیں گے۔ اللہ اکبر اللہ، اے مہربان نبی کریم تے مشفق نبی امت دا غمخوار نبی تیسری مرتبہ پھر اللہ دی بارگاہ دے اندر اللہ دی میرے بھائی عدالت دے اندر آن گے، اللہ تے نظراں پیندیاں ہی سجدے دے اندر گر جان گے، آپ لمبا سجدہ کرن گے، اونی دیر تک سر نہیں اٹھان گے جنی دیر تک اللہ دا حکم نہیں ہوئے گا۔ آواز آئے گی ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، مانگیے عطا کیتا جائے گا۔ میرے پاک نبی علیہ السلام اپنے امت دے انہاں لوگاں دی سفارش کرن گے، 3 مرتبہ فوجاں دیاں فوجاں میرے پاک نبی دے نال جنت دیاں مہمان بن رہیاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ، اللہ نے وعدہ کیتا ہے میرے نبی میں اینا عطا کرانگا، اینا عطا کرانگا کہ تسی آپ میں رب تے راضی ہو جاؤ گے۔ جہان اللہ نو پہ راضی کردہ ہوئے گا، لیکن میرا پروردگار میرے سونے نبی نو کیویں راضی کرے گا؟ 3 مرتبہ میرے پاک نبی نے اذن شفاعت منگیا ہے، اللہ نے آپ بھی تمنا تے آرزو دے مطابق
مطابق آپ دی امت دے لوگاں نو جنت دے اندر بھیج دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر اللہ فرمان گے اے میرے محبوب، اے میرے لاڈلے نبی، اے میرے سونے نبی، آپ رب العالمین اللہ رب العالمین میرے پاک نبی نو مخاطب کرن گے۔ آپ فرمان گے آج او میں وعدے پورے کرانگا جو میں رب نے تواڈے نال دنیا تے فرمائے، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، آج جو وعدے پورے ہونگے، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، میرے پاک نبی نو راضی کر دیتا جائے گا۔ اللہ رب العالمین اپنے ہتھاں نو آگے بڑھان گے۔ اللہ رب العالمین دی ذات کتنی بڑی ہے، ادھر ویکھیا جے ذرا، اللہ رب العالمین اپنی کبریائی والی، اپنی ربوبیت والی ہتھیلی اللہ رب العالمین بڑھان گے، اور انج اپنی ہتھیلی دے نال میرے پاک نبی دی امت دے وچوں اے جناب ایک ہتھیلی دے مطابق جنت دے اندر لوگاں نو جناب بھیج دیتا جائے گا۔ پھر دوسری مرتبہ بھی اے ہوئی منظر پیش آئے گا، تیسری مرتبہ بھی انج سمجھ لو اللہ رب العالمین 3 مرتبہ اپنے ربوبیت والے ہتھاں دے نال اس امت دے لوگاں نو میرے پاک نبی دی محبت دے اندر جنت دے اندر داخل کرے گا، اور اینا عطا کرن گے کہ میرے پاک نبی اللہ تے راضی ہو جان گے، اللہ اپنے وعدیاں نو پورا فرمان گے۔ اللہ اکبر اللہ۔ میں انہوں پیر منے آئے، میں انہوں ہادی منے آئے، انہوں مرشد منے آئے، انہوں رہنما منے آئے، جنہیں اللہ دے سامنے حشر دے دیاڑے میرے پاک نبی نے امت دیاں سفارشاں کرنیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اس نبی نے امت لئی انیاں خیر خائیاں کیتیاں، انیاں دعاواں منگیاں۔ اللہ فرماندے نے سونیوں دنیا تے تواڈے دشمن بھی اس بات تو آگاہ ہو جان، تواڈی دنیاوی زندگی تو اخروی زندگی بہتر ہوئے گی۔ ساقی کوثر تسی ہوو گے، شافی محشر تسی ہوو گے، جنتاں دے مالک تے وارث تسی ہوو گے۔ اللہ رب العالمین جنت دے اندر تواڈے امتیاں دی کثرت فرمائے گا۔ کنے کو میرے پاک نبی دے امتی جنت جان گے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی علیہ السلام دی امت دے نال محبت تا ویکھنا، امت دے نال پیار تا ویکھ لے۔ 120 صفاں اللہ دے دربار دے اندر لگا دتیاں جان گیاں۔ اللہ اکبر اللہ۔ اینا 120 صفاں دے وچوں 80 صفاں اہل جنت دیاں ہون گیاں تے میرے پاک نبی محمد دی امت دیاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ۔ اور ایک گروہ جن نے میرے پاک نبی دی سفارش نال جنت جانا ہے، بہترین گروہ ہے، بہترین جماعت ہے، میرے پاک نبی دی شفاعت دے نال 70,000 بندہ بغیر حساب و کتاب تو جنت جائے گا۔ ایک صحابی کھڑا ہویا، آپ دے کولوں عرض کردا ہے اللہ دے نبی میرے لیے بھی دعا کرو، میں بھی بغیر حسابوں تے بغیر اللہ دے سامنے کھڑے ہوئوں جنت چلا جاواں۔ آپ فرماندے نے اوکاشا، اوے میرے اوکاشا تو بھی لکھ دیتا گیا ہے، تو بغیر حسابوں جنت جائے گا۔ اللہ اکبر اللہ۔ اللہ تو بڑا مہربان ہے، تیری رحمت بڑی وسیع ہے، نبی بھی مہربان، اللہ تو بھی رحمت دے بڑا ہی مہربان ہے۔ اللہ 70,000 بندہ تھوڑا ہے، اللہ فرماندے نے اے میرے نبی اینا عطا کرانگا، اینا عطا کرانگا کہ تسی آپ راضی ہو جاؤ گے۔ اینا 70,000 لوگاں دیاں کتاراں بنا دیتیاں جان گیاں۔ آواز آئے گی میرے نبی اینا 70,000 بندیاں دے وچوں ایک ایک بندے دے متحت 70,000 بندہ اینا دی کتار دے اندر کھڑا کر دیتا جائے، اور اینا دے ایک دے بدلے دے اندر 70,000 اللہ عطا
عطا کرنگے تے میرے نبی دی محبت عطا کرنگے. انہیں کروڑوں اللہ رب العالمین اربوں لوگانوں میرے پاک نبی دی وجہ تو آپ دی شفاعت کبریٰ دی وجہ تو بغیر حساب تو جنت عطا فرمائے گا. اس واسطے میرے بھائی آؤ اس نبی دی غلامی اختیار کیجئے جس نبی نے دنیا تے امت دیاں انیاں فکراں کیتیاں نے, رات دیاں طریقیاں دے اندر دعاواں کیتیاں نے, اپنی دنیا لئی دعاواں نو چھوڑ کے آخرت دے اندر امت دیاں خیراں منگیاں نے. اج ساڈا بھی فریضہ ہے اس نبی دی محبت دے اندر, اس نبی دی عقیدت دے اندر سب کچھ قربان کر دیجئے. اس نبی نے انہیں احسان کیتے نے, اسی ساری زندگی انہاں احساناں نو شمار ہی نہیں کر سکتے. محبت دا تقاضا کیے, خوشی ہوئے تاں بھی, غمی ہوئے تاں بھی, نماز ہوئے تاں بھی, صوم و صلاۃ, تجارت, معاملات, سیاست, پیدائش, ولادت, محرم, سفر, اپنی زندگی دا ایک ایک لمحہ میرے پاک نبی دی غلامی چ اختیار کیتا جائے. ایتھے بھی اللہ عزت عطا فرمائے گا, آخرت دے اندر بھی اللہ کامیابی عطا فرمائے گا. آؤ دو تین حدیثاں سنو, مختصر تے گل مکا دیاں. میرے پاک نبی دی سفارش کنو کنو میسر آئے گی. آپ علیہ السلام نے فرمایا اے میری سفارش ہر اس بندے نو ملے گی, لیکن ایک ایسا بد نصیب بندہ ہے جن نے دنیا دے اندر اللہ دے نال شرک کمایا, جڑا مشرک بندہ ہے. آپ علیہ السلام نے فرمایا مشرک تے میں نبی دی سفارش حرام کر دیتی گئی ہے. اللہ اکبر اللہ, میرے پاک نبی دی سفارش کنا خوش نصیباں نو ملنی ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ ہین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ. آپ نے فرمایا جس بندے نے صبح کی تھی انہیں 10 مرتبہ میرے تے درود پاک پڑھیا, انہوں شام بیتی انہیں 10 مرتبہ میرے تے درود پاک پڑھیا. فرمایا قیامت دا دن ہوئے گا اے دے تے میں محمد دی سفارش واجب ہو جائے گی. اللہ اکبر اللہ. آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے. آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں, مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. کیسیاں بہاراں نے کہ غماں دا ہنیرا سارا دور ہو گیا, غماں دا ہنیرا سارا دور ہو گیا. دلاں چ اجالا نورو نور ہو گیا. جس دیاں آقا نال تاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اور کنوں میرے پاک نبی دی شفاعت ملنی ہے. آپ نے فرمایا جن دے کول استطاعت موجود ہے انہوں موت آئے تے مدینے دے اندر موت آئے, اوندا دفینہ بنے تے مدینہ دے اندر. واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں, واہ علامہ احسان میں تیری شہادت تو قربان جاواں. میرے پاک نبی نے فرمایا جن دے کول استطاعت ہوئے او میرے مدینے چ مرے. جڑا مدینے چ مرے گا جنوں مدینے دی موت آئے گی, میں اللہ دا نبی مدینے چ مرن
والے مسلمانوں دی سفارش کرانگا۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جدو مؤذن اذان دیندا ہے اذان دا جواب دیا کرو، اس تو بعد ہے دعا پڑھو اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته۔ آپ نے فرمایا جڑا بندہ مؤذن دی اذان سندا ہے او دے تو بعد میرے لئی وسیلے دی مقام محمود دی دعا کردا ہے، آپ نے فرمایا اس بندے تے دنیا دے اندر ہی میری شفاعت واجب تے لازم ہو جائے گی۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی علیہ السلام دا ایک صحابی حضرت ابو ہریرہ جڑے میرے پاک نبی دیاں حدیثاں یاد کرن دے بڑے مشتاق سن، جنہاں نو میرے پاک نبی دیاں باتاں سنن دا بڑا ہی شوق تے ذوق سی۔ حضرت ابو ہریرہ کہندے نے اللہ دے نبی دسو قیامت دے دن سب تو پہلا تہاڈی شفاعت کنوں ملے گی؟ آپ علیہ السلام نے شاباش دیتی ہے، حوصلہ افزائی فرمائی اپنے شاگرد دی۔ آپ فرماندے نے واہ میرے ابو ہریرہ مینوں یقین سی کہ اے سوال کرنا ہے تے حدیث دے شدائی ابو ہریرہ نے کرنا ہے۔ حضرت ابو ہریرہ نے سوال کیتا من اسعد الناس بشفاعتی یوم القیامہ، اللہ دے نبی سب تو پہلے تہاڈی شفاعت کنوں ملے گی؟ آپ نے فرمایا سن پھر ابو ہریرہ اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبی و نفسی، اس بندے نو سب تو پہلے اللہ دی جنت دا بلاوا آئے گا، شفاعت نبی ملے گی جن نے لا الہ الا اللہ پڑھ لیا، اپنے دل و جان دینا لا الہ الا اللہ دے تقاضیاں نو پورا کر دیتا ہے، انہیں شرک نہیں کیتا توحید تے پکا رہا، انہوں قیامت دے دن سب تو پہلا میرے سونے نبی دی شفاعت ملے گی۔ اس واسطے میرے بھائی جے چاہنا ہے میرے پاک نبی دی شفاعت مل جائے، میرے سونے نبی دی ہر ادا نال پیار کریا کر، میرے سونے نبی دیاں سنتاں سجایا کر، آپ دی سچی عقیدت تے محبت تے اطاعت دا دم بریا کر، کثرت دے نال میرے پاک نبی تے درود پاک پڑھیا کر، میرے نبی پاک دی شریعت تے اپنا جناب کلہم ایمان رکھیا جائے۔ میرے پاک نبی نے فرمایا آؤ ایک حدیث سناواں، آپ نے فرمایا جڑا بندہ اے کلمات پڑھدا ہے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی صلی اللہ علیہ وسلم، ادا معنی بڑا گہرائیاں والا ہے۔ جڑا بندہ ہے تین کلمات کثرت دے نال پڑھدا ہے، ہر صبح تے ہر شام پڑھدا ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا اون دے ہاتھ میرے پاک نبی دے نبوت والے ہتھاں چ ہون گے، میرے نبی دی شفاعت بھی ملے گی تے میرے نبی دا قرب بھی ملے گا۔ آئیے اس نبی دی غلامی اختیار کیجئے، او کون عظیم پیغمبر ہے جدیاں قیامت دے دن سفارشاں اللہ دے ہاں مقبول ہون گیاں۔ محشر دے دن جدوں توپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا، اوتھے تیریاں دنیاوی عقیدتاں ہار جان گیاں، اوتھے سچیاں وفاواں میرے پاک نبی دیاں محبتاں تینوں بیڑا پار لگان گیاں۔ محشر دے دن جدوں توپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لونا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم، ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ او تو کنہ تے امیدہ لائیاں نے، اوتھے تے نبی بھی ڈر رہے ہون گے، نبی بھی اللہ دے سامنے کھڑے ہون تو میرے بھائی گبراہ رہے ہون گے۔ اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے،
جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر نبی اوتھے اے ہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ جے غصہ نہ کریں تے انج سنا دیاں، اوے توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔